آیا سونے آنکھ ابراہیم علیہ السلام نے کہ انج کر کے میرے آقا حضرت ابراہیم دے کول گئے نے. حضرت ابراہیم نے کھڑے ہو کر کے استقبال کیتا, وہی کلمے بولے, فرمایا مرحبا بابن صالح و نبی من الصالح. جی آیا نو خوش آمدید. میرے آقا نو گلے لا لا کے ملی جاندے نے. اور لوگ میرے آقا نو فرمان دینے محمد جی تسی انہوں واپس چلے تے جانا ہے, ایک دو پیغام میرے سن لو اور امت محمدیہ نو سنا دیا جے. اب ویکھیا جے امت محمدیہ دے لوگو تسی کتنے خوش نصیب ہو, کتنے بختاں والے ہو. ستویں آسمان تو پیغام میرے تیرے نام ماندے پے نہیں. حضرت ابراہیم فرماندے نے سونیا جدو جناب دنیا تے تشریف لے جاؤ نا تے سب تو پہلے اپنی امت دے لوگاں نو میں ابراہیم دا سلام پیش کرنا. میرا سلام آکھیا جے اپنی امت دے لوگانو اور سلامتی دے تو پہ ارشد اور جناب ستویں آسمان تو پہ ہاندے نے. اور یار دین نو سمجھ دین نل ٹیچ ہونا تے حضرت ابراہیم فرمان دینے سونیا ایک پیغام اپنی امت دے لوگانو اور دینا. کی پیغام میں فرمائیے بزرگو, فرمایا اللہ دی جنت دا جڑا پانی ہے اٹھائے بڑا سونا پانی ہے کہ او جنت دی زمین زرخیز ہے, جنت دی زمین بڑی خوشحال ہے تے لیکن غیر آباد پئی انہوں آباد کرن دیاں ضرورتاں نے. تے اپنی امت دے لوگاں نو کہنا او جنت دی زمین نو کاشت کر لین, جلدی زرخیز آباد کر لین. تے میرے آقا فرماندے نے میری امت دے لوگ کیویں زرخیز کرن گے, کیویں آباد کرن گے. حضرت ابراہیم فرماندے نے اپنی امت دے لوگاں نو اے وظیفہ سنانا کہ پڑھیا کرن دن وچ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. میرے آقا فرماندے نے لوگو جڑا ایک واری سبحان اللہ پڑھ دے اللہ رب رحمان ہوندی سبحان اللہ دے بدلے ہوندے واسطے جنت وچ ایک درخت لگا چھوڑ دینے. اور لوگوں میرے آقا فرماندے نے جڑا بندہ دن وچ چارے کلمے 400 واری پڑھ دے اللہ جنت وچ اون دے نام دے 400 درخت لگا چھوڑ دینے. اللہ 400 بوٹا لگا چھوڑ دینے. اللہ اکبر اللہ. اور لوگوں میرے آقا علیہ السلام نو ستویں آسمان دے اوپر لے جایا گیا سدرۃ المنتہی دے اوپر. اوتھے اللہ دے کچھ فرشتیاں نے میرے پیغمبر تے رنگا رنگ کر دیتے, پردے ڈال دیتے گئے نے, دھندلا بن گیا. ایتھے بعض لوگ کہندے نے کہ نبی دی ملاقات اللہ دے نال ڈائریکٹ ہے, ہم کلام ہوئے پردے تو بغیر. اللہ نے میرے نبی نو ویکھیا تے میرے نبی نے اللہ نو ویکھیا. نہیں میرے برادر درمیان چ پردہ اللہ تے میرے پیغمبر نو ویندا پر میرا نبی اللہ نو نہیں ویکھ سکدا. اللہ نے ایسا بندہ دنیا کائنات دے اوپر بنایا کوئی نہیں جن نے اج تک اللہ دے چہرے دا دیدار کیتا ہوئے. لوگوں نہیں میرے پیغمبر دیاں ملاقاتاں جناب پردے دے نال اندروں اٹیک کر کے کیتیاں گئیاں نے. میرے اللہ نے میرے پیغمبر امت محمدیہ واسطے تحفے عنایت کیتے. پہلا تحفہ اللہ نے جڑا دیتا ہے نا کہ سورہ بقرہ دیا آخری 2 ایتاں جڑیاں نے جڑا بندہ رات نو اے تلاوت کر کے سوے گا اللہ فرماندے نے او تلاوت کر کے سوے ہوندی ساری رات دا نگران میں اللہ خود بن جاواں گا. ہوندی ساری رات دا محافظ میں رب رحمان آپ بن جاواں گا. تے میرے آقا فرماندے نے منو 50 نمازاں دا تحفہ دیتا گیا. انج میں جناب آندا جناب آیا تے موسیٰ علیہ السلام پھر منو مل گئے نے. کہندے کی ملے رب کولو کی لے کے چلے ہو؟ فرمایا اللہ نے منو تحفے وچ 50 نمازاں دتیاں. موسیٰ کہندے نے او نبی میرا بڑا تجربہ اینا نہیں پڑھنیاں اینا
نہیں پڑھنیاں، جلدی کرو واپس چلے جاؤ تے اللہ کو لو کھٹ کروا کے آؤ۔ 45 رہ گئیاں، پھر آئے، پھر واپس بھیجتا، 40 رہ گئیاں، 30 رہ گئیاں، حتیٰ کہ موسیٰ کہنے نے خون پھر جاؤ اللہ کو لو چکر لاؤ اور کھٹ کرواؤ، انہاں اے بھی نہیں جے پڑھنیاں تے 10 رہ گئیاں، پھر 5 رہ گئیاں تے حضرت موسیٰ کہنے نے اللہ دے نبی محمد جی ہو سکتا ہے کوئی لگ دے ہاتھ ایک اور چکر لا لو تو زیادہ بہتر ہو جائے گا، اللہ اور گھٹ کر دیں گے تے نبی پاک فرماندے نے نہیں نہیں ہون منو اللہ کو شرم آن دیئے، منو اللہ کو خیان دیئے، بار بار ہان جان لگے ایتھے کئی نمازی بھی سوچ دے ہونگے کہ اگر چکر لگ جاندہ تے خیر بہتری ہو جاندہ، کوئی 2 نمازہ رہ جاندیاں میرنگے کئی ایہو جے نمازی بھی ہوندے نے نا تے اللہ اکبر اللہ میرے آقا فرماندے نے نہیں موسیٰ ہن منو خیا ہن دیئے ہن میں نہیں چکر لا سکدا تے اللہ دا قرآن آیا فرمایا اللہ تبدیل لکلمات اللہ، فرمایا محبوبہ ہونا دیاں لوڑا کوئی نہیں، اسی کلمے نہیں تبدیل کر دے، تیری امت دے لوگ پڑھن گے 1 نماز، تیری امت دے لوگ پڑھن گے 5 نمازاں پر رب رحمان 50واں دا ثواب عطا کر چھڑاں گا، 5 پڑھن گے تے میں 50واں دا ثواب عطا کر چھڑاں گا۔ منو اللہ نے تحفے کتنے عنایت کیتے نے، کتنے اللہ نے تحفے عطا کیتے نے، قدر کریے اللہ دے تحفے دیئے، اللہ دے پیغمبر علیہ السلام نہ اینج جناب واپسی آ رہے نے تے ایک محل دکھائی دیتا گیا ہے، ایک محل نظر آیا ہے جن دے وچ بڑیاں خوشبوئیں پیاں اٹھ دیاں نے، بڑیاں خوشبوئیں آندیاں پیاں، جبریل کو لو پوچھیا گیا جبریل محل کیندا وے، کیندا محل تیار کیتا گیا ہے، فرمایا اللہ دے رسول فرعون دی لونڈی، فرعون دی نوکرانی اوندا گھارے جنوں اللہ دی توحید بیان کرن دی وجہ تو، جنوں اللہ دی توحید وحدانیت بیان کرن دی وجہ تو انہوں تے اندے بچیاں نو گرم تیل وچ جلایا گیا سی، لیکن انہوں نے اللہ دی توحید دا انکار نہیں کیتا، اللہ نے اندہ سلا اندہ بدلہ محل جنتاں وچ تیار کر چھوڑے، اللہ اکبر، او لوگو اللہ دے نبی دا پیروکار بن جائیے، میں نبی دیاں شانہ بڑیاں، اللہ نے جتنا سانو نبی شانہ والا دیتا ہے اتنے توپے بھی اللہ نے شانہ والے دیتے نے، تاہا دی شان والیا فلکاں تے جان والیا، تاہا دی شان والیا فلکاں تے جان والیا، آن تیری بلے بلے شان تیری بلے بلے، رب بھی سلام گھلے دشمناں دے پیراں تھلے، چادراں وشان والیا فلکاں تے جان والیا، تاہا دی شان والیا فلکاں تے جان والیا، تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے، تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے، بادشاہ غلام تیرے بکریاں چران والیا، تاہا دی شان والیا فلکاں تے جان والیا، توجہ توجہ، کڈا سونا نام تیرا، کڈا سونا نام تیرا، سب تو اونچا ہے مقام تیرا، اے بیٹھا اتے تیرا غلام تیرا، اب بیٹھا اتے ہر ایک غلام تیرا، اے تاں سنان والیا فلکاں تے جان والیا، تاہا دی شان والیا فلکاں تے جان والیا، وآخر دعوانا الحمدللہ۔